تو بھائیو اس سانو جاچ کیوں نہیں پی آندی کہ اسی اپنے شیخ دا فیضان جا کے جاری کر دے؟ وہ مرید کیڑا جیڑا جتھے بوے اوتھے اپنے پیر دی گل نہ کرے؟ میری بات نو آپ نہیں سمجھے؟ مرید ہو جتھے بوے اپنے شیخ دی گل کرے، میرے پیر دی آ گل، میرے پیر دی آ گل۔ تواڈیاں گلاں تو متاثر ہو کے اگر کوئی ایک بندہ بھی تواڈے آستانے نال جڑ گیا تو دی آخرت سنور گئی، دنیا بھی سنور گئی، وہ دی آخرت بھی سنور گئی۔ تو آستانے دے نال وابستہ ہو کے کلے جنت وچ نہ جاؤ، بیڑا بڑا وڈا ہوندا ہے بابیاں دا، نال ہورناں نوں بھی بالو، امت دی خیر خائی کرنی چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو 12 صحابہ نے حضور دی بیعت کی تھی سی نا، بیعت عقبہ ثانیہ، تو آپ نے حضرت مصعب ابن عمیر نونہ دے نال مدینے بھیجیا سی رضی اللہ تعالی عنہ۔ ایک جملہ وچ پا لو، سنی انہوں آندے نے جڑا حضور دے سارے صحابہ دا احترام کرے، جیڑا ایک بھی صحابی دا احترام نہ کرے -1 فارمولہ سنیاں چ نہیں چلدا۔ توجہ ہوگی آپ دی؟ -1 فارمولہ سنیا میں چلان دی کوشش بھی نہیں کرنی۔ آستانہ علیہ بارو شریف دا ترہ امتیاز ہے، اتھے سارے صحابہ منیا جاتا ہے، سچا کھرا سنی آستانہ۔ تو حضرت مصعب ابن عمیر نو حضور نے بھیجیا اے سارے مریداں واسطے ونڈے مدینہ شریف، یا آپ جاؤ اور دین سکھاؤ۔ مدینہ شریف تو علاوہ مکہ، شام، عراق، ایران، جتنے ممالک نے صحابہ فتح کیتے نے، مدینہ کسے فاتح نے فتح نہیں کیتا، حضور دے ایک مرید نے سارا مدینہ حضور دا غلام بنا چھڑے۔ اللہ کیا بات، سبحان اللہ۔ جدو حضرت مصعب ابن عمیر گئے وہ 12 بندیاں کلمہ پڑھیا سی اور حضور دے بیعت سن، حج دے موقع تے ہوئے سن۔ لیکن جدو رسول اللہ مدینہ شریف گئے حضرت مصعب نے پورا پنڈ سرکار دا غلام بنا چھڑیا، شیخ دا مرید ہوئے سچے پیر دا، جڑا آپ بیعت ہو کے تے جیڑی چاشنی لے کے جائے او دا نور پورے پنڈ دیہات علاقے دے اندر پھیلا دے وے تے او مرید کامل ہے۔ میں ویکھیا ہے جتے صحابہ دا ایک منکر پیدا ہوندا ہے 4 سال لگ دن تے او نال اتنے لڑائی بیٹھا ہوندا ہے۔ میں ویکھیا جتے تبلیغی جماعت دا ایک بندہ ٹر جائے او نال اتنے، بلکہ سن تے ایڈا ڈر ہوندا ہے اساں مسیتے کدی نہیں وڑن دتے۔ بالکل توجہ کیتی نہیں کیتی؟ ایسا تبلیغی جماعت و مسجد دے باہر لکھیا ہوتا ہے تبلیغی جماعت والوں کا داخلہ ممنوع ہے۔ میں جدو نواں پڑھیا نا مدرسے سے فارغ ہوا تو میں ایک علامہ صاحب تو پوچھا، حضرت صاحب اے ہسپتال وچ مریضاں دا داخلہ ممنوع ہوتا ہے؟ کیا بات۔ میں کہا وہ کیسا ہاسپٹل ہے جدے باہر لکھیا ہوئے کہ مریضوں کا داخلہ منع ہے؟ یہ کی حضرت کیتا جی؟ انہاں کہا جی اے بڑے چلاک ہوندے نے، اے ایتھے آ کے 3 دن رہ جان تے وچوں کچھ ساڈے نال رلا لیندے نے۔ تو میں کہا حضرت صاحب اسی بھی تھوڑے جے چلاک نہ ہو جائیے، او جو 20 آ کے مسیتے بہ جاندے نے، جان لگیاں 2 تے ساڈے کول بھی رہ جان۔ کی فرماندے سانو چلاکی نہ آئی، زمانہ چلاک ہو گیا، سانو اے ونڈ نہ آئی کہ کسے نو اپنے نیڑے کیویں کرنا۔ ساڈی عمر اس گل تے لانگی، آ بھی سنیاں چوں نکل جائے، آ بھی سنیاں چوں نکل جائے، آ بھی سنیاں چوں نکل جائے، اسی سنیاں چوں کڈ دے رہے ہیں، پرانے بابے بندے سنیاں چ واڑ دے رہے، انہاں فرقہ تبدیل نہیں کروایا، انہاں کافراں نو کلمے پڑھا کے حضور دا غلام بنایا ہی بابیاں دی مام سے۔
بھائیو وہ جتھے ٹر جان وہ بندیاں اپنے نال رلا لیندے اس سانو جاچ کیوں نہیں پی ہوندی کہ اسی اپنے شیخ دا فیضان جا کے جاری کر دے وہ مرید کیڑا جیڑا جتھے پوے اوتھے اپنے پیر دی گل نہ کرے میری بات نو آپ نہیں سمجھے مرید ہو جتھے پوے اپنے شیخ دی گل کرے میرے پیر دی آ گل میرے پیر دی آ گل تواڈیاں گلاں تو متاثر ہو کے اگر کوئی ایک بندہ بھی تواڈے آستانے نال جڑ گیا تو دی آخرت سمر گئی دنیا بھی سمر گئی وہ دی آخرت بھی سمر گئی تو آستانے دے نال وابستہ ہو کے کلے جنت وچ نہ جاؤ بیڑا بڑا وڈا ہوندا ہے بابیاں دا نال ہورناں نوں بھی بالو امت دی خیر خائی کرنی چاہیے اے صوفیاء دے آستانے نے جنہ سنیت سنبھالی ہے تے انہاں ہی پیچھوں بھی سنبھالنی ہے تو اصل چیز کہ خوشبو لے کے جاؤ سونے آگتا سونی گفتگو دی جا کے پھیلا دے اللہ قرآن فرما دے والا قد آتینا لقمان الحکمت ان اشکر للہ بچپن میں کسی بندے کو کام کر دے سن حضرت لقمان اس نے کیا بکری ذبح کرو تیرے جسم دا بہترین حصہ لیاؤ ذبح کیتی تے زبان لے آکے اگے رکھی اس نے کہا سب تو بدترین حصہ لے آؤ دوبارہ وہی لے آئے اس ویلے اس نے کہا جی سمجھ نہیں آئی فرمایا سمجھ اتے اتے جے قابو وچ ہوے تے اے دے تو چنگی شے کوئی جے بے قابو ہوئے تے اے دے تو بری شے کوئی آپ نے شیخ سعدی پڑھیا ہوئے گا سعدی رحمت اللہ علیہ فرماندے نے کہ اگر سرکے دا ایک من ہوئے او دے اتے مکھی نہیں بہندی شاید دے قطرے اتے چھتا بن جاندہ ہے پایا اپنی زبان مٹھی کر تاکہ لوگ تیرے نیڑے بہن این تے بابیاں دا فیضان ہے اگر آپ سواد آ جائے تے ایک اپنے پیر دی گل کر لو میرے پیر و مرشد سید معین الملت والدین معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دی زبان عربی سی راجستھان دی زبان ہندی سی وہ راجستھانی بول دے سن زبان یار من ترکی و من ترکی نہ دانا انہاں دی بولی ہو رہے تے انہاں دی بولی ہو رہے لیکن بابے دے لہجے چ مٹھاس نہیں آئی 90 لاکھ نو سرکار نے کلمہ پڑھا دیتا بھائی صاحب ہندوستان دا لٹریسی ریٹ ہن بھی پورے ہندوستانی چکم میں ایڈے ان پڑھ علاقے وچ بابیاں ڈیرا لایا ہے تے لوگاں نے اللہ دا دین سمجھایا ہے زبان وچ مٹھاس ہے لہجے چ کڑواہٹ کوئی نہیں سان غصہ بڑا جلدی آندا ہے بندے مولویاں تو ڈردے نے ساڈے نیڑے کوئی ماندا نہیں اسی کسے نو نیڑے کرنا جاندے نہیں اسی کسے نال پیار کرن دی ونڈ نہیں سکھی تے نہ سکھائیے اسی صرف فتوی سکھی بیٹھے بھائی صاحب یاد رکھو فتوی ملت دی ضرورت ہے لیکن فتوی انہاں واسطے ہوندا جڑے ملت وچ آ جان جڑے تواڈے تو باہر نے انہاں تواڈا فتوی نہیں چاہیدا انہوں تواڈا تقوی تواڈے قریب لے کے آئے گا برائے کرم فقیر دی بات تے غور کر لو میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے پوری دنیا دا مسلمانہ دے قلب دا نور مدینہ مدینہ زبان دے اخلاق نال فتح ہویا مدینہ تبلیغ نال فتح ہویا ہے مدینہ قرآن پاک دی روشنی نال فتح ہویا